کرین قاری القصائد مصور غم شبیر سید ثورہ بادشاہ صاحب عابیل ذکر آل محمد بیان فرمیسون آفتباد ذاکر آل محمد سید الذاکرین سید سخاوت حسین کربلائی انہوں دباد ذاکر غلام مصطفیٰ خان اڑانی آف دین پور ذاکر نجم الحسن نوتک ذاکر عامر عباس ربانی ذاکر نصرت عباس چانڈیو ذکر آل محمد بیان فرمیسون سید نجم الحسن نوتک پہنچ گئے شاہ صاحب تو بعد ذکر آل محمد بیان فرمیسون 14 سفر بامقام ماڑی انڈاز چیلم سید الشہداء تھی سید الفت حسین بخاری کولو 9 بجے مجلس پاک شروع تھی سی جس نے ذاکر ملک علی رضا کوکر آف سائیوال ذاکر سید علی رضا بخاری ذاکر نصرت عباس چانڈیو ذاکر جناب غلام عباس خان قدانی ذاکر سید الیاس رضا خان سر اور دیگر ذاکرین ذکر آل محمد بیان فرمیسون 14 سفر چیلم سید الشہداء ماڑی انڈاز ہوسی 5 دسمبر سے مقام تے سالانہ مجلس اعضاء سی نمبردار برادری کلو جس وجہ ملک بھر نے نوار ذاکرین نظام ذکر محمد اور آل محمد بیان فرمیسون سید الذاکرین قاری القصائد مصور غم شبیر سید ثورہ بادشاہ صاحب ذکر محمد اور آل محمد بیان فرمیسون التماس سے دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا بہی فی حاضر الساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وَعِنًا حَتَّى تُسْكِنُهُ وَرْزَقَتَهُ مَنْ وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا یا رب محمد آل محمد وعجل فرج آل محمد یا قیم آل محمد ادرکنی فی سبیل اللہ صلی اللہ محمد وآل محمد نعرہ تکبیر ماشاءاللہ مجمع ڈھیرے آواز کم میں مالک دا نام بہت بلند ہے بلند آواز نال سارے بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری ہاتھ بلند کر کے ہر بندہ بولے حیدری علی علی مشکل کشا علی مومن تے منافق دی پہچان علی حسینیت سب بولو حسینیت زندہ باد یزیدیت مرد باد اہل بیت دشمنان تے لعنت پاک سیدہ دے دشمنان تے لعنت مولا حسین بادشاہ دے قاتلان تے لعنت سلوات کا پڑھو رل کے پڑھو میں سیدی نوکری شروع کراؤں جی سلوات ہوئے اللہ ایک سلوات ایسی پڑھو باہر اللہ کو پتہ لگے ذکر جاری ہے اللہم صلی اللہ محمد وآل محمد میں بیادہ انسان سرین دنیا تے اے دان حسین دی بھین دہے مولا کائنات والے اس پر مقدس مقام تے ٹورایا منظور و مقبول فرماوے جو مومن بیمارن ذکر دا صدقہ مالک سونی صحت عطا فرماوے بے اولادہ کو مالک ماتمی ازادار بچڑے عطا فرماوے جنہاں دی اولادہ ہن مالک زندگیاں دراز فرماوے جو مومن تنگ دستین مالک تنگ دستی دور فرماوے ہر مومن ازادار کو مالک 5 وقت دا نمازی بناو قرآن دی تلاوت کرن دی توفیق عطا فرماوے اور زیادہ دعا بانیان واسطے کیتی کرو کیونکہ تھواری ساری بخش دا ذریعہ بنے دن مالک بانیان دے مال رزق کاروبار اچ برکت پاوے انہاں دے گھر کوئی لوگ تکلیفیں تو مالک ذکر دا صدقہ دور فرما آمن علی مصیبتاں تو مالک امان دے
ہمیشہ سادات دے ویڑے وسن حجت خدا بارویں شہنشاہ دا مالک ہونے ظہور فرماوے اور کریم اللہ صاحب کو سرکار دے متھے لگن دے قابل بناوے ذاکر بن کے نہیں طالب علم ان دی حیثیت نال نوکری ہے کہ بلا صحیح کسے بندے کوئی نہیں آکھنا تو میرے دیکھو کھنتے بیٹھے رہتے ہو نہیں تمہاری یہ عشق دی نیتی نماز اور ایک گل میں بابا جی واجب سمجھ کے کی تھی جتھے ہی مولا جی ٹیری وہی گل کی تھی بھئی دنیا تو ایسا مومن ازادار تے حسین دا ماتمی بن کے ٹور تاکہ جنہاں تو قبر دے وچ ونجے تے کو تیرا امام آکے تے کو وجہ جیونا چاہیے کم از کم ایسا کردار ہونا چاہیے ماتمی تے ازادار دا نت فضائل سن دیو نت قصیدے سن دیو رومن دے موسم رومن دیا روتیں اور میں مکانی سیداں سفر ہی واسطے کیتے تسیں یقیناً گھروں ہی نیت تے ٹرائے ہو جو انہاں بیبیاں کو پرسا دے ہوں جیڑیاں بیبیاں ایک دو دے جنازے تو نہیں 72 دے جنازے تو اوکھیں ٹریاں ایویں ٹریاں جی میں لگ دی کچھ نہ ہوں میرے بعد کسی تعارف دا محتاج نہیں بابا سخاوت شاہ صاحب مالک انہوں نے زندگی دراز فرماوے کہ بلا صحیح میں سیداں ایک مشورہ دے سا اس تے عمل ضرور کریں جدہ گھروں ٹرا کرنا یہ سوچ کے ٹرا کر جنہ کو مکان دیون پیا وینا انہاں دا 72 جنازہ ہے جنہ بیبیاں رومنا ہا وہ شام والے پاسے ٹر گئی بس میں بزرگاں دے انداز چ وین ہی پڑھنا ہے کیونکہ ڈھیر سارا سفر ہے ہاں میں کہ انسان سرین نے دنیا تے اعدام حسین دی بہن دا ہے کہیں گل سنی کہ نام دے سردو تو گزر گئی میں وجہ دا انسان سرین نے دنیا تے اعدام حسین دی بہن دا ہے اسلام متے تھی کل خرچہ قربان حسین دی بہن دا ہے گلن خیلہ لے ہوں ساکو پردہ دار بنا گئی ہے اسے گلتے پوری توجہ کرنی ہے ساکو پردہ دار بنا گئی ہے احسان حسین دی بہن دا ہے کہ بلا صحیح مٹی تے بے کروں دے کیوں ہے ارمان ایو ہے گئی ہے برگے مغدی شام تو نہیں ارمان حسین دی بہن دا ہے ایک دفعہ آکھو جنہ ہائیو کھولی شام کھا گئی شام علی دیاں دیاں ڈھیر سارے بندن دے ذہن چ اے بھی ہے بھئی محرم ختم تھی گئے نام میرا ویر کدا نہ سوچیں مولا دا ممبر گواہے گل ذہن چ ہکا رکھیں بھیراواں دا ختم تھی ہے تا بھینی دا شروع تھی گئے بزرگان دے انداز چ وین سنا میں ہے اجازت بابا اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو ہیں تو میرا امام الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین صلوات تھوڑا میں کھول بابا کوشش کرو بابا مجمع ڈھیر آواز کم ہے مت پڑھ سکتے اونچی صلوات ہو سکے اللہم سید ثقلین شمس المشرقین والمغربین جد لسان والحسین ابل قاسم محمد صلوات سمجھو نہ ہے کی تھی میں
کے اکھے دیں ڈہویں دے ڈھل دیا توڑی سینی آس بھراتے رہیاں جدیا آس بھراتی ختم گئی آکول سجاد دے گئیاں لکھ واری اکھا سید ڈہویں دے ڈھل دیا توڑی تے سینی آس بھراتے رہیاں جدائی آس بھراتی ختم گئی آکول سجاد دے گئی مٹی تے ستے بھتری جنال میری سین گل کہی لی دی بی بی آدھی آئی اٹھی وا ساڑا قیدی بچڑا تیریاں پھپیاں لٹیاں گئیاں تطہیر قدیر دیا پردے دارا آج منزل شام گیا گئی روگن زندگی دا کوئی پتہ نہیں بسم اللہ کرا تطہیر قدیر دیا پردے دارا آج منزل شام گیا گئی بابا جی دل چاندے ہوئے پڑھا جی میں آخری ٹائم بابے ہونا پڑھ گئے اوپر میں نے ہوندی انڈی ڈاویں دے او ڈھل دیا توڑی زینی آس بھرا صدقے تھی میں بابا ایک توڑے ملائی دا ماتم کھڑا پڑھنا او جڑا آس بھرا تھی ختم گئی یا گول سجا مٹی تے ستا ہویا تھوڑا تے میرا چوتھا امام یہ کھپی اندر لے بازار نیچے دربار نیچے اٹھی وہ ساڑا قیدی بچڑا تیریاں پھپیاں لٹی نو کرم بابا نو کرم او تطہیر قدیر دیا او پردے دارا آج منزل شام ایمہ روز میں شام میں غریب آلی دیا دھیاں روڑی ہوئی ایک بند بابا میں ہور پڑھے نا زندگی تا پتہ کوئی نہیں بابے انہاں پڑھ دے ہیں لگی پیشی ویلے ودیا پہ بجھی تھیا بیچ سہارا ماتم کرو جڑے جوان بیٹھے ہو جی بابا او سادات خیاں مجھوں بہرا گئی وانا واقع فدا شالا اپنے غمت کرانا رہے شالا اپنے غمت کرانا رہے بسم اللہ میرا نو کرم بابا ایک مسئلہ پوچھی ہے یون دی امڑی چوم پتار بیمار یا ستر سمجھے حسین دناتے بی بی آدھئے ہیں چاند نرار تمہیں کن گھنونیا اے حسان دی بے روڑے بابا جی بابا جی جوانی ہمارے وہ ہیں چاندنی رات ہیں چاندنی رات تمہیں کن گھنونیا اے حسن دی بے
بس بابا انتظار نہیں کرنا، میں تھے وین ہی پڑھنے جیڑے وین دی دھرتی آ سکے بابا دعا کرے سو غریباں دے غم وچ رونا کر میں کو مولا دے پاک منبر دی قسم اگلے سال ہی مجلے تے او روسی جڑا ہو سی پچھلے سال ہی مجلے تے کتنے چہرے ہیں نہ جو کوئی نہیں اور میں صدقے ہو بن جاؤں میں بہنی دے پردے قربان کر دے رہا گلڑ خیلہ لیوٹا محرم دے ریکو امت نبی نے آل نبی تے ترائے وکھرے ظلم کی دین کیڑے ظلم کیتے نے پہلے کٹھانے جوانیاں مانے وات لٹیاں دے خیمہ کو بھائی لاری دیا حوصلہ بابا تشریح کی تھی ونیا کٹھانے جو پینگے آلہ تک نینے چھوڑا لٹانے جو 4 سال دی معصومت دور لہاگی اللہ مان جی جوانی مانے جتنے بندے وین کر کے روندے پائے سارے شمر تے لعنت کرو شمر کمینے نے مظلوم دا کٹا یا سار جائے ایک سوال تھوڑے تے کریں گا اللہ تے نا تے دسو ظالم نے حسین دا سار جائے بول کے جواب دیو زبان ترک دیو ظالم نے حسین دا سر بابا ہی جائے یا یہ حرامی ہی جائے تیبیاں روندیاں کی دی قسم سخت جملے سن دے نیوے متبادل جملے ہوئینا میں پڑھ چھوڑا ہاں یہ حرامی اتو پکڑائے جتا میں کنگھینے دیا ایکا تیچ مظلوم دا کٹا یا سر جائے ایکا تیچ بہادی لمبی چاہیے انہاں دے خیمہ گلاوڑ پیا ویندائے دلہ دے بجھاوڑ آلہ روگن زندگی دا کوئی پتہ نہیں جی بابا انہاں دے خیمہ گلاوڑ پیا ویندائے جنہاں دے بجھاوڑ آلہ کوئی ایو منظر جناب فضا ڈٹھے بی بی آدھی ظالمہ حیاکار اسا چٹے دی کو لٹیاں ہیں ایک کمینہ دے اپنی سین دے کو لگی وائیں او کو وائیں کے آگ پھرا دا قاتل دروازے تے آیا کھڑو تی او پیا دیوں ہون رو نہیں ملکا یترے بدی کار گزری آوے ماتم جی بابا جی جوانی مانے او تیری 6 لاکھ فا جتے تک نہیں پوندی ہانی دل وچ روڑے بابا جی جوانی مانے ہون رو نہیں ملکا یسرے بدی کار گزری آوے اے پڑھنا لے کبرہ سام گئن بابا او تیری 6 لاکھ فا جتے تک نہیں پوندی ہانی دل وچ اور جوانی مانے بھیڑی کو بھیراوات مانو نے نا بھیڑی کو بھیراوات مانو ہونے اے کمینہ دے کو ونجاک ہون روندی کیوئے او ساڈ غازی کو او تیری آن کرے ماتم ظالم دے میں ہر مستور دا او پرگا لٹنا یا وے غازی تے اللہ مان زندگی دا پتہ کوئی نہیں آخری وین سیدہ دا دعا کرنی ہے جتنے بندے وین کر کروندے پایا کہیں دا دلو کے
کہ سید سمین کے میں کو معاف کرے شمر کمینے نے بڑی بہترتی دنال میری سین دے ساتھ تو چادر لاہیے بی بی مٹی دے جھان پئیے رو کے فرمے دیے جیل لوٹ لئیے چادر وہ میں کو قتل چکر فرمایا ماتم او میں غیرت